والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين صدق الله العلي العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سیدی یا حبیب اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس وچ ہدیہ تبریک و تحسین پیش کرن تو بعد دعا ہے اللہ تبارک و تعالی اج دے جمعۃ المبارک دی ادائیگی واسطے ساڈا حاضر ہونا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما کے ساڈے واسطے بخشش دا ذریعہ بنائے۔ اج دے جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب فضائل قرآن تے کچھ سونیاں گلاں سماعت کرو گے۔ میری دعا ہے اللہ تبارک و تعالی سانو حق سچ بیان کرن دی مینوں توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو قرآن مجید فرقان حمید دے احکامات تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ معزز و محترم سامعین و ناظرین، قرآن مجید فرقان حمید ایسی عظمتاں اور شانہ والی کتاب ہے جن دے اندر ہر چیز دا بیان ہے، ہر چیز دا بیان بھی ہے اور سارے علوم دا بیان بھی ہے۔ حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے کل العلوم فی اربعتی کل العلوم منحصرۃ فی اربعۃ انواع، جتنے بھی علوم نے ایک اعتبار دے نال انہاں نوں چار قسم دے وچ تقسیم کیتا جا سکدا ہے۔ او دی چار قسماں نے علم دیاں۔ الاول ظاہر الشریعہ من الامر والنہی وسائر الاحکام، سب تو پہلی قسم ہے شریعت دا ظاہر، جیسا کہ نیکی دا حکم دینا، برائی تو منع کرنا اور شریعت مصطفیٰ دے سارے احکامات دے سامنے سر تسلیم خم کرنا۔ یسمى ظاہر الشریعہ، اس جڑی پہلی قسم ہے اینو شریعت دا ظاہر کہندے نے۔ والثانی باطن الشریعہ، دوسری قسم علم دی ہے شریعت دا باطن، یسمى علم الطریقہ، انہوں علم طریقت کیا جاندہ ہے۔ یسمى والثالث باطن الطریقہ، پھر طریقت دا بھی ایک باطن ہے، یسمى علم المعرفہ، اس علم دا نام ہے علم معرفت۔ والرابع بطن البواطن، علم دی چوتھی قسم ہے باطن دا بھی باطن، یسمى علم الحقیقہ، اس چوتھی قسم نو علم حقیقت کیا جاندہ ہے۔
حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی آپ ارشاد فرماندے نے لا بدھا من حصول کلیہا کہ جیڑا بندہ خدا دے نال محبت دا اظہار کردا ہے، راہ محبت خدا ہے اور راہ شریعت خدا ہے، شریعت مصطفیٰ ہے، اس بندے نو چاہیے ہے کہ او انہاں چاروں علوم تے دسترس حاصل کرے، علم ظاہر، شریعت دا ظاہر اور طریقت دا علم، معرفت دا علم اور حقیقت دا علم۔ جیسا کہ رسول کریم کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیسا کہ حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم نے فرمایا الشریعت شجرۃ والطریقۃ اغصانها والمعرفۃ اوراقها والحقیقۃ اسمارها۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا شریعت ایک درخت دا نام ہے، والشریعت شجرۃ والطریقۃ اغصانها، جڑی طریقت ہے اے شریعت دے درخت دیاں ٹہنیاں نے، والمعرفۃ اوراقها، جڑا علم معرفت ہے اے شریعت دے شجر شریعت دے پتے نے، والحقیقت اسمارها، اور علم حقیقت شریعت دے شجر دا پھل ہے۔ حضور غوث اعظم فرماندے نے علم حقیقت، علم طریقت، علم شریعت، علم معرفت، یہ ساری چیزاں کتھوں ملن گیاں؟ فرماندے نے والقرآن جامع بجمیعها، آپ فرماندے نے کہ یہ سارے علوم قرآن دے وچوں ملن گے۔ حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی آپ رحمت اللہ تعالی علیہ دے کولوں مریداں نے پوچھا حضور تہاڈا وظیفہ کی ہے؟ آپ نے فرمایا میرا وظیفہ قرآن ہے۔ آپ دے کولوں پوچھا گیا حضور سب تو بڑا وظیفہ کیڑا ہے؟ آپ نے فرمایا سب تو بڑا وظیفہ قرآن ہے۔ پیارے دوستو اور بزرگو، قرآن مجید فرقان حمید نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے تقریباً 23 سال دے عرصے دے وچ نازل ہویا۔ 10 سال نزول قرآن دے دوران حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم نے مکہ شریف دے اندر گزارے، اور تقریباً 13 سال نزول قرآن دے دوران نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینہ شریف دے اندر گزارے۔ پیارے دوستو اور بزرگو، جتھے جتھے حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم جلوہ گر سن، قرآن اوتھے اوتھے آندا رہا۔ میرا نبی صلی اللہ علیہ وسلم اگر طائف دے بازار وچ سی تے جبریل قرآن لے کے طائف دے بازار وچ آ گیا۔ میرا نبی صلی اللہ علیہ وسلم اگر میدان کارزار وچ سی تے جبریل امین قرآن لے کے میدان کارزار وچ آ گیا۔ میرا نبی اگر اصحاب کبار وچ سی تے حضور صلی اللہ علیہ وسلم دے کول جبریل قرآن لے کے اصحاب کبار وچ آ گیا۔ میرے نبی اگر اہل بیت اطہار وچ سن تے جبریل امین علیہ السلام قرآن لے کے اہل بیت اطہار وچ آ گیا۔ میرے نبی اگر مسجد نبوی شریف دے مصلے تے سن تے قرآن اوتھے بھی آیا۔ میرے نبی جدو سیدہ عائشہ صدیقہ دے بستر تے سن تے قرآن اوتھے بھی آیا۔ پیارے دوستو اور بزرگو، قرآن دی شان تے وراء الورا ہے۔ مینوں انج لگدا ہے کہ قرآن ہے ہی مصطفیٰ دیاں اداواں دا نام، یعنی حضور بیٹھے تے قرآن آ گیا، میدان وچ سن تے قرآن آ گیا۔ اسے واسطے عاشق کہندے نے بڑی پیاری ہے تیری ادائیں یا رسول اللہ، بڑی پیاری ہے تیری ادائیں یا رسول، بڑی پیاری ہے تیری ادائیں یا رسول اللہ، کہ خود کرتا خدا تیری ثنائیں یا رسول اللہ۔
عزیزاں نے گرامی قدر میرے نبی بستر تے سن قرآن بستر تے بھی آیا، میرے نبی مصلے تے سن تے قرآن اتھے بھی آیا، میرے نبی صحابہ یا اہل بیت وچ سن تے قرآن اتھے بھی آیا۔ میں انج کہنا چاہنا قرآن کلام پروردگار بھی ہے، نعت نبی مختار بھی ہے۔ قرآن ناپ کلام پروردگار بھی ہے، نعت نبی مختار بھی ہے۔ میرے دوستو اور بزرگوں، قرآن دیاں شانہ ورال ورا نے، اس واسطے اسی کہنے قرآن نعت پروردگار بھی ہے۔ کہن والے نے کہ اے شدہ مداں تے زبراں زیراں سب شان تیری وچ آیاں، آما لوکاں خبر نہ کائی تے خاصاں رمضاں پائیاں۔ قرآن دی شان تے ہے برا الورا۔ لفظ قرآن ایدے تے اگر غور کریے تے بہت ساری شانہ قرآن دیاں واضح ہوندیاں نے۔ امام فخر الدین رازی نے تفسیر کبیر دے اندر لفظ قرآن دے 3 مادہ اشتقاق بیان فرمائے ہیں۔ تین مادہ اشتقاق۔ پہلا فرماتے نے یا تے لفظ قرآن ہے کر ان وچوں، کر ان دا معنی ہے جمع ہونا، اور قرآن مجید فرقان حمید اس دے وچ لفظ کر ان جمع ہون دے معنی چ ہی استعمال ہویا ہے، ثلاثہ قرو جمع ہون دے معنی چ۔ قرآن ایسی شانہ والی کتاب ہے جدے وچ اللہ نے ہر چیز دا بیان رکھیا، ساریاں چیزاں دے ذکر نو، سارے علوم نو قرآن دے وچ جمع فرما دیتا، اور جہنمیاں دے جہنم جان تک انہاں دیاں سزاواں دا ذکر، جنتیاں دے جنت جان تک، اور انہاں تے رب نے اپنیاں عطاواں دا ذکر قرآن مجید دے وچ فرما چھڈیا ہے۔ دوسرا مادہ اشتقاق ہو سکتا ہے قراءتن۔ قراءتن دا معنی ہے پڑھنا، اور جدو اس میں مفعول دی تعویل دے اندر قراءتن نو کیتا تے مقرون بن گیا، ایدہ مطلب ہو گیا کہ پڑھی ہوئی شے۔ جدو فعلان دے وزن تے بنایا تے قرآن بن گیا قراءتن تو، پھر معنی ہو گیا کہ بہت زیادہ پڑھی جانے والی کتاب۔ قرآن بہت زیادہ پڑھی جانے والی کتاب۔ جتنا قرآن پڑھیا گیا نا، اتنی کائنات دے اندر کوئی کتاب نہیں پڑھی گئی۔ رب نے قرآن دے اندر تاثیر ہی ایسی رکھی کہ جتنا قرآن پڑھیا گیا اتنی اور کوئی کتاب نہیں پڑھی گئی۔ میرے دوستو اور بزرگوں، مفتیاں نے بھی قرآن پڑھیا، عالماں نے بھی قرآن پڑھیا، قاریاں نے بھی قرآن پڑھیا، حافظاں نے بھی قرآن پڑھیا۔ میرے دوستو، ایک وقت سی مصلی تے مسجد نبوی شریف دے اندر میرے نبی نے قرآن پڑھیا۔ ایک وقت او سی کربلا معلی دے اندر نیزے دی نوک تے چڑھ کے امام حسین نے قرآن پڑھیا۔ اس واسطے عاشق کہندے نے قرآن حسین دے لولو وچ یارو انج رچیا ہویا سی، قرآن حسین دے لولو وچ یارو انج رچیا ہویا سی، پاویں چڑھنے زیدی نوک گیا، قرآن دی کر تفسیر گیا۔ محبت دا اظہار فرما کے اونچی فرماؤ سبحان اللہ۔ میرے دوستو اور بزرگوں، قرآن کتنا پڑھیا گیا، اپنے نے بھی قرآن نو پڑھیا، غیران نے بھی قرآن نو پڑھیا، لیکن یاد رکھو تاریخ دس دیئے رام چندر دنال سید مفسر قرآن سید نعیم الدین مراد آبادی دا مناظرہ گویا۔ دوران مناظرہ رام چندر نے آکھیا، اے نعیم الدین، سانو مینو تیرے نبی دے سینے تے نازل ہون والی کتاب قرآن مجید دے 15 سپارے زبانی یاد نے، تو دس تینو ساڈی دید کنی یاد ہے؟ آپ نے فرمایا رام چندر سن لے، سانو ضرورت نہیں تیری دید نو یاد کرن دی، کیونکہ ساڈے نبی دے قلب اطہر تے اللہ نے جیڑا قرآن نازل کیتا ہے، اس قرآن نو جیڑا یاد کر لیندا ہے، انہوں کسے ہور غیر دی کتاب پڑھن دی لوڑ پیندی نہیں۔
ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਹੋਰ ਦੀ ਕਿਤਾਬ, ਕਿਸੇ ਹੋਰ ਕਿਤਾਬ ਨੂੰ ਯਾਦ ਕਰਨ ਦੀ ਲੋੜ ਪੈਂਦੀ ਰਹੀ ਤੇਰੀ ਇਹ ਗੱਲ ਕਿ ਤੈਨੂੰ ਸਾਡੇ ਨਬੀ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਨਾਜ਼ਲ ਹੋਣ ਵਾਲੇ ਕੁਰਾਨ ਦੇ 15 ਸਿਪਾਰੇ ਯਾਦ ਨੇ ਤੇ ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਲੈ, ਇਹ ਤੇ ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਕਿ ਸਾਡੇ ਨਬੀ ਦੇ ਕਲਬੇ ਅਤਹਰ ਤੇ ਨਾਜ਼ਿਲ ਹੋਣ ਵਾਲੀ ਕਿਤਾਬ ਦਾ ਇੱਕ ਕਮਾਲ ਹੈ, ਆਪਣੇ ਤੇ ਆਪਣੇ ਗੈਰਾਂ ਦੇ ਸੀਨਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਘਰ ਕਰ ਜਾਂਦੀ ਏ। ਤਾਂ ਤੇ कहने तौरात इंजील ज़बूर भी ने शाने कुरान दे क्या कहने। तौरात इंजील ज़बूर भी हैं शाने कुरान दे क्या कहने। तौरात इंजील ज़बूर भी हैं शाने कुरान दे क्या कहने। तौरात इंजील ज़बूर भी हैं शाने कुरान के क्या कहने। अल्लाह की नाजिल करदा इस रहमत की बारान के क्या कहने। प्यारे दोस्तों और बुजुर्गों, किराअतुन कुरान दा या मादा इश्तिकाक है किराअतुन, यानी जितनी किताब कुरान मजीद नु पढ़िया गया कोई होर किताब नहीं पढ़ी गई। इमाम फखरुद्दीन राजी खामा फरसाई फरमांदे ने, आप फरमांदे ने या लफ्ज़ कुरान मुश्तक है करनुन विचों। लफ्ज़ करनुन दा माना है मिलना या मिलाना। दोस्तों करनुन दे विचों अगर कुरान दा मादा इश्तिकाक तस्लीम कर लिया जाए फिर माना ए बनेगा ए मिलान वाली किताब है। गदावां नूं शहनशाहां दे नाल कुरान मिलांदा है, उम्मती नूं मुस्तफा नाल मिलांदा है और बंदे नूं खुदा दे नाल मिला देंदा है। प्यारे दोस्तों और बुजुर्गों, ये है कुरान दा तारुफ जिहड़ा मैं मुख्तसर पेश करन दी कोशिश की। कुरान ने एक अपना तारुफ खुद भी पेश किया है। कुरान दे कोलों पुछया, सब तो पहले किसी बंदे नाल मुलाकात हुंदी है ना, ਅਸੀਂ ਪੁੱਛਨੇ ਤੁਹਾਡਾ ਕੀ ਨਾਮ ਹੈ। ਕੁਰਾਨ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕੁਰਾਨ ਤੇਰਾ ਨਾਮ ਕੀ ਹੈ। ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਦਾ ਨਾਮ, ਕਿਤਾਬ ਕੁਰਾਨ ਦਾ ਨਾਮ, ਨੂਰ ਕੁਰਾਨ ਦਾ ਨਾਮ। मेरे नबी दे प्यारे गुलाम बरकत वास्ते एक आयत पढ़ांगा। कुरान को पूछे तेरा नाम की है। कुरान बोलिया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्र व इन्ना लहू लहाफ़िज़ून। कुरान को पूछया तेरी जुबान केड़ी है। कुरान ने दसिया बिलिसानिन अरबिय्यिम मुबीन। कुरान को पूछया तेनू लैके कौन आया है। कुरान दसदा है नज़ला बिहिर रूहुल अमीन, मैनू जिबरील लेके आया। कुरान को पूछया तू किथे आया है। कुरान दसदा है अला क़ल्बिका लितकूना मिनल मुनज़िरीन, मैं कल्बे मुस्तफा ते आया। कुरान तो केड़े महीने विच आया। कुरान दसदा है शहरु रमज़ान अल्लज़ी उन्ज़िल फ़ीहिल कुरान। कुरान को पूछया तेरे आन दा मकसद की है। कुरान ने दसिया हुदल लिन्नासी व बय्यिनातिम मिनल हुदा वल फुरकान, लोकां दी हिदायत वास्ते आया, हक ते बातिल दा निखारा करन वास्ते आया। कुरान को पूछया केड़ी रात आया है। कुरान दसदा है इन्ना अंज़लनाहु फी लैलतुल कद्र, मैं लैलतुल कद्र विच आया। कुरान को पूछया शान की है लैलतुल कद्र दी। कुरान दसदा है वमा अदराका मा लैलतुल कद्र, तुहानू की पता कुरान दी शान लैलतुल कद्र दी शाना की ने। कुरान ने दसिया लैलतुल कद्र खैरुम मिन अल्फी शहर, जेड़ी रात में आया ओ रात 1000 महीनियां नालों भी ज्यादा, 1000 महीनियां दी इबादत नालों भी ज्यादा शाना वाली हो गई।
قرآن جڑی رات آیا 1000 مہینیاں نالو افضل ہے یارو جڑے نبی دے سینے تے قرآن آیا اے تے قرآن دا مقام ہے جڑی رات آیا 1000 مہینیاں نالو افضل ہے یارو اے تے نزول قرآن دی رات دا اے مقام ہے اندازہ کرو جڑی رات نبیاں دا سلطان آیا جیڑی رات نبیاں دا سلطان آیا اس رات دا کی مقام ہوئے گا اس واسطے اسی کہنے ہیں سب سے اولا آلہ ہمارا نبی سب سے اولا لا ہمارا سب سے اولا لا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی سب سے بالا والا عزیزان گرامی قدر اے تے قرآن دی ہے شان او جڑی قرآن نے آپ دسی یا مفسرین کرام نے دسی ہن قرآن دی او شان جڑی نبیاں دے امام نے دسی قرآن جدو بھی پڑھو نا سونی آواز نال پڑھو ساڈے نبی نے حکم فرمایا ہے عن البراء رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم زین القرآن باصواتکم فإن الصوت الحسنى یزید القرآن حسنا او کما قال علیہ السلام سرکار نے فرمایا قرآن نو سونی آواز دے نال آراستہ کرو یعنی قرآن دا زیور ہے سونی آواز نال پڑھنا قرآن نو کیوں اس واسطے کہ قرآن نو جدو اچھی آواز نال پڑھیا جاندہ ہے قرآن دے حسن دے وچ مزید اضافہ ہو جاندہ ہے اور سیدنا فاروق اعظم دے سٹیٹمنٹ سماعت کرنا حضرت سیدنا فاروق اعظم فرماندے نے من قرأ القرآن فأعرب به فمات کان لہو عند اللہ یوم القیامتی کا اجر شہید جن نے قرآن پڑھیا پھر قرآن نو سونی آواز نال پڑھیا جن نے قرآن پڑھیا اور قرآن نو سونی آواز نال پڑھیا اس بندے نو انعام ملے گا جب فوت ہوئے گا نا قیامت دا دن ہوئے گا اللہ انہوں شہید جیسا اجر عطا فرمائے گا یعنی جیڑا مقام شہید نو گولیاں کھا کے ملے ہے جیڑا مقام شہید نو تلواراں کھا کے ملے ہے جیڑا مقام شہید نو شہادت والے مرحلے تو گزرن تو بعد ملے ہے نا اللہ تبارک و تعالی سونی آواز نال قرآن پڑھن والے بندے نو قیامت والے دن او مقام عطا فرمائے گا اور قرآن دی شان کی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آپ نے فرمایا ان عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قرأ فی کتاب حرفا من کتاب اللہ من قرأ حرفا من کتاب اللہ فلہ به حسنہ والحسنۃ بعشر امثالها لا اقول الف لام میم حرف ولكن الف حرف ولام حرف ومیم حرف او كما قال علیہ السلام سرکار نے فرمایا قرآن دا جڑا ایک حرف پڑھے کتاب اللہ دا جڑا ایک حرف پڑھے انہوں ایک نیکی ملے گی انہوں ایک نیکی ملے گی اس نیکی دی شانے ہے او 10 نیکیاں دے برابر ہوئے گی جی میں 10 نیکیاں ہندیاں نے ایک نیکی 10 نیکیاں دے برابر ہوئے گی سرکار نے فرمایا میں اے نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے بلکہ الف علیحدہ حرف ہے لام علیحدہ حرف ہے میم علیحدہ حرف ہے میرے نبی فرما رہے نے الف لام میم جدو پڑھو گے الف تے ایک نیکی تو انہوں ایسی ملے گی جڑی 10 نیکیاں دے برابر ہوئے گی لام تے علیحدہ ایک نیکی ایسی ملے گی
گی جڑی 10 نیکیاں دے برابر ہوئے گی، میم تے ایک نیکی ایسی ملے گی جڑی 10 نیکیاں دے برابر ہوئے گی۔ اے میرے نبی دا فرمان ہے، عاشق کدے بھی اپنے نبی دے فرمان نو نہیں جھٹلاندا، عاشق تے سینہ کھول کے قبول کردا ہے، کیونکہ عاشقاں دا اے عقیدہ ہے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے۔ سرکار دی نعت پڑھو، جمعۃ المبارک دا دن ہے، اج دے دن دی ہر عبادت افضل ہے، نبی دی نعت پڑھنا بھی رب نو بڑی پسند ہے، اے بھی عبادت ہی ہے سرکار دا ذکر کرنا۔ ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے نظارے کولوں عزیزان گرامی قدر، پیارے دوستو اور بزرگو، قرآن پڑھو، قرآن دیاں شانہ نے حضرت سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے، حضور امام الانبیاء نے فرمایا الماہر بالقرآنی مع السفرۃ الکرام البررہ والذی یقرأ القرآن ویتتعتع فیہ وہو علیہ شاق لہ اجران او کما قال علیہ السلام۔ حضور نے فرمایا جڑا قرآن پڑھے القرآن دا ماہر، جدو قیامت دا دن ہوئے گا اے عرش معلا تو لوح محفوظ تے منتقل قرآن کر، قرآن نو منتقل کرن والے فرشتیاں دے نال ہوئے گا، فرشتیاں دے نال حشر نشر ہوئے گا اس بندے دا۔ حضور نے فرمایا والذی یقرأ القرآن، جڑا قرآن پڑھے ویتتعتع فیہ، قرآن دے دوران اٹکدا ہے۔ اے دے دو تین معنی میں دسنا چاہنا، ایک تے اے ہے نا کہ ایک بندے دی زبان دے اندر لکنت ہے، ایک دا معنی اے ہے کہ وہ پڑھدا ہے تے لفظ اڑدے نے بار بار وہ پھر صحیح کر کے پڑھدا ہے۔ دوسرا مطلب اے ہے قرآن ایک بندے نو یاد نہیں ہوندا، یاد کردا ہے، بار بار بھلدا ہے تے یاد کردا ہے۔ تیسرا مطلب ہے ایک بندہ ناظرہ قرآن پاک پڑھ رہا ہے، میرے نبی دے پیارے غلاموں او قرآن پڑھدا ہے تے الفاظ دے اندر اتنی روانگی نہیں، الفاظ اڑ اڑ کے وہ دوبارہ دہرا کے وہ جناب پڑھدا ہے۔ حضور فرماندے نے اللہ دو اجر عطا فرمائے گا، ایک اڑن دا اجر ہے، دوسرا قرآن نو پڑھن دا اجر ہے، ایک اڑن دا اجر ہے، دوسرا قرآن نو پڑھن دا اجر ہے۔ میرے دوستو اور بزرگو، اج اسیاں نے یا اللہ ساڑیاں پریشانیاں دور کر دے، یا اللہ سانو دکھاں تو نجات دے دے۔ میرے نبی نے سارے وظیفے دسے، ہن جیڑی میں حدیث پڑھن لگا اے حدیث قدسی ہے۔ حدیث قدسی دا مطلب ہے قرآن دا اگرچہ حصہ نہیں لیکن گل میرے اللہ نے کیتی ہے، سارے کو سبحان اللہ، گل میرے اللہ نے کیتی ہے۔ ان ابی سعید رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول الرب تبارک و تعالی من شغلہ القرآن عن ذکری و مسئلتی اعطیتہ افضل ما اعطی السائلین وفضل کلام اللہ علی فضل اللہ وفضل کلام اللہ علی سائر الکلام کفضل اللہ علی خلقہ او کما قال۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ارشاد فرماندا ہے جڑا قرآن پڑھدیاں اتنا مصروف ہو گیا، قرآن پڑھدیاں اتنا مصروف ہو گیا کہ انہوں اللہ کو دعا منگن دا موقع نہیں ملے گا۔ اللہ فرماندا ہے منگن والیاں نو بھی عطا کرنا وا، لیکن جڑا قرآن پڑھن دی وجہ نال میرے کولوں منگ نہ سکے انہوں بن منگیا منگن والیاں نالوں زیادہ عطا فرمانا وا۔
انہوں بن منگیا زیادہ عطا فرمانا وا قبلہ ایک بندے نے 1000 مرتبہ کلمہ شریف پڑھیا پھر عرض کیتا مولا مہربانی کر دے میرے بچیاں نو ہدایت دے دے رزق دے اندر وسعت دے دے قبلہ شریعت نے اس بندے نو منع نہیں کیتا کم چنگا ہے ایک بندے نے نبی پاک تے 1000 مرتبہ درود شریف پڑھیا تے پھر دعا منگی یا اللہ اے تیرے نبی تے درود پڑھیا تے مہربانی کر دے قبلہ کم چنگا ہے شریعت منع نہیں کر دی ایک بندے نے جناب 4 دیگاں چاڑیاں صدقہ بھی کیتا غریباں نو کھانا کھلایا پھر دعا منگی یا اللہ مہربانی کر دے پریشانیاں دے بدل نو ٹال دے قبلہ کم چنگا ہے شریعت منع نہیں کیتا شریعت تائید کر دیے لیکن قرآن دی فضیلت میرے نبی نے دسیے حضور صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ فرماندا ہے منگن والیاں نو جنہ انہاں دے منگن تے عطا کراں گا قرآن پڑھن والے نو بن منگیا انہاں نالوں بہتا عطا کراں گا میرے دوستو سرکار نے فرمایا اللہ فرماندا ہے فضل کلام اللہ علی فضل الکلام فضل کلام اللہ علی سائر الکلام کفضل اللہ علی خلقہ اللہ فرماندا ہے جویں ساری مخلوق چوں میں رب دا ثانی کوئی نہیں ایویں سارے کلاماں وچوں قرآن دا ثانی کوئی نہیں قرآن دا ثانی کوئی نہیں تائیں تے کہنے توریت انجیل زبور بھی ہیں شان قرآن کے کیا کہنے سب پڑھو توریت انجیل زبور بھی ہیں شان قرآن کے کیا کہنے تسی کیا کہنے ہے شان قرآن کے شان قرآن کے شان قرآن کے ایک دوستو ایک گواہیاں لگ رہی نے قرآن دی شان وچ بولاں گے بھلا اپنا ہونا ہے توریت انجیل زبور بھی ہیں شان قرآن کے توریت انجیل زبور بھی ہے شان قرآن کے کیا کہنے اللہ کی نازل کردہ اس رحمت کی باران کے کیا کہنے عزیزان گرامی قدر رب دے نیڑے ہونا چاہندے ہو حاجی حج کردہ ہے یا اللہ اپنا قرب دے دے روزہ رکھن والا روزہ رکھ دے یا اللہ قرب دے دے قبلہ نمازی نماز پڑھ دے یا اللہ مینوں اپنا قرب نصیب فرما اذان پڑھن والا اذان پڑھ دے یا اللہ اپنا قرب نصیب فرما میرے نبی نے نسخہ دسیا ہے جے رب دے نیڑے ہونا ہے تے نسخہ کی ہے قبلہ اس گل دا انکار نہیں روزے دار نو اللہ اپنا قرب نصیب فرماندا ہے حاجی نو اللہ قرب نصیب فرماندا ہے نمازی نو اللہ قرب نصیب فرماندا ہے لیکن جیڑا چاہے تھوڑے لمحے دے وچ منزلاں بہتیاں طے ہون او اے کم بھی کرے نال جیڑا سرکار نے کم دسیا ہے او بھی کرے میں حدیث پڑھن لگا ان ابی ذر الغفاری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انکم لا ترجعون بشیء افضل مما خرج منہ یعنی القرآن او کما قال علیہ السلام حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے ارشاد فرمایا آپ نے فرمایا جے اللہ دے نیڑے ہونا چاہندے ہو قرآن دے دامن نو مضبوطی نال تھام لو اے قرآن جڑا کلام الہی ہے جڑا کلام الہی ہے اے اللہ دے وچوں خارج ہویا یعنی اے اللہ دا کلام ہے اے اللہ دا کلام جنہ تانوں اللہ دے نیڑے کرے گا کوئی ہور شے انہاں نیڑے نہیں کر سکدی
قبلہ اج ساڈی پستی اور زبوں حالی دا سبب ہے کہ اساں قرآن تو دور ہوئے. آؤ میں حدیثاں پڑھنا چاہنا ہاں, میرے کول گلاں زیادہ نے, وقت میرے کول تھوڑا ہے. ان جابر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم القرآن مشفع وماحل مصدق من جعلہ امامہ افادہ الى الجنة ومن جعله خلف ظهره ساقه الى النار او كما قال عليه السلام. ذرا توجہ کر کے بیٹھو, میرے کہن تو بغیر اچھی سبحان اللہ کہو. قبلہ بہت محنت ہوئی ہے, اے نہیں حدیثاں قرآن دی شان تے میں گھاٹی سنیاں نے جتنیاں میں تانوں پڑھ کے سنا رہا تے میری محبت دا مل محبت نال پاؤ سبحان اللہ فرماؤ اچھی آواز. میرے نبی دے پیارے غلاموں سیدنا جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے القرآن مشفع, قرآن شفا ایسی کتاب ہے جدی شفاعت قبول کر لی جائے گی. قرآن ایسی کتاب ہے جدی سفارش جدی شفاعت قبول کر لی جائے گی. وماحل مصدق, قرآن ایسی کتاب ہے اور جدا جھگڑا بھی قبول کر لیا جائے گا. قرآن اپنے پڑھن والیاں دی سفارش کرے گا, اپنے نہ پڑھن والیاں دے خلاف بھی اللہ دی بارگاہ وچ کمپلین کرے گا. اللہ دی بارگاہ اگر قرآن دا کوئی عاشق قرآن نو پڑھن والا کوئی جہنم میں جائے گا, رب دی بارگاہ وچ اصرار کر کے قرآن انہوں آزاد کروائے گا. میرے نبی نے ارشاد فرمایا, آپ نے فرمایا من جعلہ امامہ افادہ الی الجنہ, جنہ نے قرآن نو اپنا پیشوا منیا قرآن انہاں نو جنت وچ پہنچائے گا. جنہ نے قرآن نو اپنا پیشوا منیا قرآن انہاں نو جنت وچ پہنچائے گا. ومن جعلہ خلف ظہرہ ساقہ الی النار, جنہ نے قرآن نو نہ منیا پسے پشت بدال دیتا. آکھیا نہیں ایتھے برادری دا مسئلہ ہے, قرآن دی گل کیویں منیے. آکھیا نہیں یار ان منڈے دی شادی تے کنجریاں نہیں نچن گیاں, لوکی سانو وہابی کہن گے یار شریعت ٹھکرا دیتی لوکاں پیچھے. اور نہیں نہیں قبلہ ہن ایتھے اسی جناب شریعت دے مطابق کنی کو عمل کریے, اسی شریعت تو بہت دور ہو چکے ہیں. قبلہ جڑے اس طرح دے لوگ نے حضور فرماندے نے قرآن انہاں نو آپ جہنم وچ چھڈ کے آئے گا. میرے دوستو دعا کرو یا اللہ سانو قرآن دے نال محبت کرن دی توفیق بھی عطا فرما دے, قرآن دے احکامات تے عمل دی توفیق بھی عطا فرما دے. میرے نبی دے پیارے غلاموں قرآن جیڑیاں قوماں نے پڑھیا انہاں نے جناب تحت الصراط بھی کمنداں ڈال لیاں. ترقی تو دنیا دی کوئی پاور انہاں نو روک نہیں سکی. گل میری ہووے تے ٹھکرا دے وہ, لیکن جیڑے نبی دا میں تے تسی کلمہ پڑھیا ہے اس نبی دی گل مننا تے میرا بھی فرض ہے تواڈے تے بھی فرض ہے. ان عمر رضی اللہ تعالی ان ابن عمر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ويدع به آخرین او کما قال علیہ السلام. حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑیاں قوماں بلندی دے مقام تے پہنچیاں نے قرآن دی وجہ نال پہنچیاں نے. فرماؤ سبحان اللہ. میرا خیال ہے گل ہن ساڈے خلاف آ گئی تاں ڈھلے پی گئے ہو. جیڑیاں قوماں نے ترقی کیتی ہے قرآن دی وجہ نال کیتی ہے. قبلہ جدوں ساڈا ضمیر دین قبول کرن لگ گیا نا انشاءاللہ اس دن تبدیلی آ جائے. اے گل پکی جے. ان اللہ یرفع بهذا الکتاب اقواما, اللہ تبارک و تعالی قوماں نو اس کتاب یعنی قرآن دے صدقے بلند کردا ہے. وَيَدَعُ بِهِ قَوْمًا وَيَدَعُ بِهِ آخَرِينَ, اور ایسیاں قوماں جڑیاں قرآن نو نہیں منندیاں اللہ تبارک و تعالی انہاں نو زوال دا شکار کر دیندا ہے. میرے دوستو دسو اج ساڈے بچے فرما بردار نہیں رہے. سوالیہ نشان ہے انہاں بچیاں نو قرآن پڑھایا ہے کہ نہیں, قرآن دا ترجمہ پڑھایا ہے کہ نہیں.
انہوں نے قرآن سکھایا ہے کہ نہیں؟ باپ اب اج اگر ڈردا مارا نہیں کہہ سکتا پترا نماز پڑھن چلیے، او دی وجہ بھی قرآن دی خلاف ورزی ہے، کیونکہ بیٹے دے سامنے باپ نے عمل ہو جیا کیتا جڑا قرآن و سنت تے شریعت دے خلاف سی۔ میرے دوستو اور بزرگو، چاہندے ہو کہ زمین تے بھی عزت ہوے، آسمانہ تے بھی عزت دے جھنڈے لہرائے جان، اللہ دے قرآن دے دامن نو مضبوطی نال تھام لو، اللہ دے قرآن نو مضبوطی نال تھام لو۔ میرے پیارے نبی دے پیارے غلاموں، اس واسطے علامہ اقبال نے کہا ہے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر۔ ہون تے شعر ہے، شعر تے زبان لگو۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خار ہوئے تارک قرآن ہو کر۔ قرآن تے اج عمل شروع ہو جائے، دنیا دی کوئی پاور مسلمانوں نو ترقی تو نہیں روک سکتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں دی تربیت فرمائی۔ حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان ابی ذر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فَعَلَيْكَ بِتِلَاوَةِ الْقُرْآنِ وَذِكْرِ اللَّهِ تَعَالَى عَزَّ وَجَلَّ فَإِنَّهُ ذِكْرٌ لَكَ فِي السَّمَاءِ وَالنُّورٌ لَكَ فِي الْأَرْضِ أَوْ كَمَا قَالَ عَلَيْهِ السَّلَامُ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہر بندے دی خواہش ہوندی ہے نا کہ یار زمینہ تے چرچے ہون، ہر بندہ سلوٹ مارے، ہر بندہ جنابہ کہ کیا بات ہے، متقی آ گیا، پرہیزگار آ گیا، ہر بندے دی خواہش ہے۔ سرکار نے فرمایا اپنے صحابی نو، فرمایا قرآن اور ذکر رحمان، قرآن اور اللہ دے ذکر نو لازم کر لے، یعنی نہ قرآن دا دامن چھڈی نہ اللہ دا ذکر کرنا چھڈی۔ سرکار نے فرمایا نتیجہ کی ہوئے گا؟ قرآن اور اللہ دے ذکر دی برکت دے نال آسمانہ تے تیرے چرچے ہو جان گے، آسمانہ تے تیرے چرچے ہو جان گے۔ وَنُورٌ لَكَ فِي الْأَرْضِ، ایک قرآن اور ذکر الہی زمین دے اندر رشد و ہدایت دا تیرے واسطے ذریعہ بھی ہون گے۔ میرے دوستو اور بزرگو، قرآن مجید جنہ نے پڑھیا انہوں نے ایک دفعہ قاری صاحب کو ختم کر لیا، ختم کیتا قبلہ ختم کر کے پھر مٹھائی بھی ونڈی، قاری صاحب نو سوٹ بھی دیتا، ہار بھی پایا، شکریہ بھی ادا کیتا، جدو مل دے نے قاری صاحب نو سلام بھی کر دے نے۔ لیکن دوستو قرآن نو غلاف دے اندر لپیٹ کے سب تو اچے روشندان دے وچ رکھیا، کیتے کسے بچے دا ہاتھ نہ پہنچے، کسے وڈے دا ہاتھ نہ پہنچے، خدا نہ خواستہ کیتے تلاوت نہ کرنی پہ جائے۔ سانو تے اے گل سمجھ آندی ہے کہ بلا قرآن نو اپنے تو علیحدہ کرنا مسلمان دی شان نہیں ہے، قرآن نو اپنے دل وچ جگہ دینا نبی دے غلام دا مقام ہے۔ قرآن نو رکھ دیتا لپیٹ کے۔ ایک وقت آیا جدو باپ فوت ہو گیا، بھائی فوت ہو گیا، جانا تے سارے نے ہے نا، ماں فوت ہو گئی، پھر اس پتر نے وہ قرآن کڈیا، جھاڑیا تسلی نال، جھاڑیا تے گھٹا بہت، پھر انہوں کپڑے نال صاف کیتا، ہن انہیں قرآن پڑھیا تے قرآن پڑھنا نہیں آندا۔ یا حافظ سی، حفظ کیتا قرآن پاک تے دنیا داری دے وچ مصروف ہو تے بلا لیا۔ انہاں دے واسطے کی حکم ہے؟ انہاں دے واسطے سزا کی ہے؟ میرے دوستو اور بزرگو، سرکار نے وضاحت فرمائی، عن البراء رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من امری یقول ما من امری یقرأ القرآن ثم ینساہ الا لقی اللہ یوم القیامت اجزم او کما قال علیہ السلام۔ حضور نے فرمایا جن نے قرآن پڑھیا پھر قرآن نو بلا لیا، جدو قیامت دا دن ہوئے گا نا، وہ اللہ دی بارگاہ وچ اس حالت وچ آئے گا جس طرح بندے نو کوڑ ہو جاندا ہے نا، تے او دی وجہ دے نال بندے دے جسم دے سارا چیزاں گوشت وغیرہ جڑ جاندا ہے، وہ اللہ دی بارگاہ دے وچ کوڑ آلے دی شکل وچ جڑے ہوئے جسم دے نال آئے گا۔ کہو استغفر اللہ۔ میرے دوستو، کیا سانو یہ حالت منظور ہے؟ پھر قرآن دے نال پیار کرو، پھر قرآن دے نال اسی پیار کریے، تاں نجات ہونی جے۔ اے دے قرآن نو بھلا دینا، اے دے معنی لکھے گئے، علماء نے وضاحت فرمائی۔ پہلی وضاحت یہ فرماندے نے کہ جن نے زبانی پڑھیا سی، ہن انہوں زبانی پڑھنا بھول گیا تے اے عذاب وہ دے واسطے ہے۔ دوسرا علماء فرماندے نے کہ زبانی چلو پڑھنا بھول گیا، پھر اتے ویکھ کے بھی نہیں پڑھ سکدا،
اتنے ویکھ کے بھی نہیں پڑھتا، نظر نہیں پڑھ سکتا، سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے عذاب وہ واسطے۔ میرے دوستو میں اور تسی غور کریے کہ اسی قرآن پاک نو روزانہ کتنا ٹائم دینے ہیں۔ بچیاں واسطے ٹائم ہے، بلکہ آج کل تے بچیاں واسطے بھی نہیں، بچے بھی کہتے ہیں پاپا اتوار کے دن ہمیں باہر لے کے چلو، اس طرح ہی ہے نا یارو، دنیا داری کماؤ، رزق حلال عبادت ہے سرکار نے فرمایا، لیکن رب نو بھول گئے، رسول نو بھول گئے، سب کچھ کم ہی کم ہے۔ نہیں، قبر وچ میں بھی کلے جانا ہے، تسی بھی کلے جانا ہے، اس گل وچ کوئی شک ہے؟ کسی نے کوئی شک ہے تو کیتی رکھے، سانو تے بہرحال کوئی شک نہیں، قبر وچ کلیاں جانا ہے۔ تے لوکی یہ نہیں دیکھتے کہ یار ہن کورا پیندا پیا تے کوئی نہیں، بابے نے کوئی ہفتہ کوئی تے گھر رکھ لو ہیٹراں دی گرمی چ۔ ایمانداری نال دسو کدے کسی دا فیصلہ سنیا تسی؟ جلدی کرو جی، جلدی کرو جی، جلدی دفن کرو جی۔ ادو سب تو بڑے شریعت دے مفتی وہ ہوندے نے جنہاں نوں وضو کرن دا طریقہ بھی نہیں ہوندا۔ اور نہیں جی مولوی صاحب تانوں کی پتہ ہے جی، سمجھ آئی جے؟ ادو شریعت دے ٹھیکیدار وہ بنے ہوندے نے۔ دوستو مینوں چپ کرا لو گے سختی نال، رب نو بھی چپ کرا سکدے ہو۔ اس واسطے شریعت تے عمل ضروری ہے، شریعت تے عمل نہیں کران گے تے کیڑے پاسے جاواں گے؟ جدوں رب بھی نہ منیا تے کیڑے پاسے جاواں گے؟ پیارے دوستو اور معزز بزرگوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قرآن پڑھن والے دی شان بیان کی تھی۔ حضرت سیدنا انس فرماندے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا ان للہ اہلین من الناس قالوا من هم یا رسول اللہ قال هم اہل القرآن قال اہل القرآن هم اہل اللہ وخاصتہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کچھ لوگ ایسے نے جڑے اللہ دے خاص نے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ کون اللہ دے خاص نے؟ فرمایا قرآن پڑھن والے اللہ والے بھی نے اور اللہ دے خاص بندے بھی نے۔ میں چاہنا یا تسی چاہتے ہو کہ اسی اللہ دے خاص بندے بن جائیے، پھر قرآن نو اپنا وتیرہ بنا لئیے، وظیفہ بنا لئیے، چل دیاں پھر دیاں قرآن ہوئے کہ بلا فجر تو بعد تے قرآن ہوئے، زور تو بعد بھی کوئی 5 منٹ قرآن نو ہون۔ اور جیدے پیٹ وچ قرآن نہیں ہے، نبی پاک نے فرمایا ان للہ ان الذی لیس فی جوفہ شیء من القرآن کل بیت الخرب۔ سرکار نے فرمایا جیدے پیٹ دے وچ قرآن دا کوئی بھی حصہ محفوظ نہیں نا، او بندہ، اس بندے دا دل ویران گھر دی طرح ہے، گویا کہ آباد مسلمان ہوئی ہے، اور جیدہ گھر ویران ہوئے او دی دنیا بھی ویران ہوندی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا او ویران گھر دی طرح ہے۔ پیارے دوستو اور بزرگوں، اگر اسی چاہنے ہیں کہ ساڈا دل بھی آباد ہوئے، ساڈی دنیا آباد ہوئے، ساڈی آخرت آباد ہوئے، نبی پاک نے ضمانت دیتی ہے کہ قرآن نال پیار کرو، سارے پاسے خوشحالیاں آ جان گی۔ ہاں توجہ کرو، نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا من احب اللہ احب القرآن ومن احب القرآن احبنی ومن احبنی احب اصحابی و قرابتی۔ فرماؤ سبحان اللہ۔ نبی پاک نے فرمایا جیڑا اللہ نال محبت کردا ہے وہ قرآن نال بھی محبت کردا ہے، جیڑا قرآن نال محبت کردا ہے وہ نبیاں دے سلطان نال بھی محبت کردا ہے، جیڑا نبیاں دے سلطان نال محبت کردا ہے نا، اللہ انہوں آل و اصحاب کرام دی محبت بھی عطا فرما دیندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، آپ نے فرمایا ہن نماز تراویح دے وچ قرآن پاک تسی چونکہ سننا ہے تے میں پڑھنا ہے، ساڈی شان کی ہے؟ نبی پاک نے فرمایا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من قرأ 10 آیات فی لیلۃ لم یکتب من الغافلین۔ حضور علیہ السلام نے فرمایا جیڑا رات نو، اے عام راتاں دی گل ہو رہی، رمضان دی راتاں دی نہیں، جیڑا رات نو 10 آیتاں قرآن دیاں پڑھے پھر او سو جاوے، حضور فرماندے نے کہ او غافل بندیاں دے وچ شمار نہیں ہوئے گا، اللہ دے فرما بردار بندیاں میں شمار ہوئے گا۔ اور نبی پاک علیہ السلام دی دوسری حدیث ہے، وہ بھی راوی حضرت ابو ہریرہ ہی نے، سرکار نے فرمایا من قرأ فی لیلۃ 100 آیات، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ ہر رات قرآن دی 100 آیت تلاوت کرے، سرکار فرماندے نے کتبا من القانتین، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ تعالیٰ انہوں پرہیزگاراں دے اندر لکھ دے گا، یعنی او دی او رات اس طرح حساب کتاب اور ثواب دے وچ گزرے گی جس طرح اللہ پرہیزگاراں نو اجر عظیم عطا فرمانا ہے۔ اور تسی بچیاں نو قرآن پڑھاندے ہو، تواڈے چ کئی ایسے بچے نے جڑے مدرسیاں وچ، کئی بندے بیٹھے نے، دوست احباب بیٹھے نے جنہاں نے اپنے بچیاں نو مدرسیاں دے وچ داخل کروایا، مدرسیاں وچ قرآن پڑھایا، انہاں لوکاں دی شان کی ہے؟ میں تواڈی شان دسن لگا، فرماؤ سبحان اللہ۔ سرکار نے فرمایا فإن المعلم اذا قال للصبي قل بسم اللہ الرحمن الرحیم فقال الصبي بسم اللہ الرحمن الرحیم كتب اللہ
براءۃ للصبی وبراءۃ للمعلم وبراءۃ لابویہ من النار او کما قال علیہ السلام۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں کہ جدو بچہ جاندہ ہے نا قرآن پڑھن واسطے، استاد نے پہلے دن بچے نو بٹھایا اپنے سامنے، استاد کہندا پتر پڑھ بسم اللہ الرحمن الرحیم، بچہ پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو بچہ بسم اللہ پڑھدا ہے نا، اللہ تعالیٰ استاد واسطے، اس بچے واسطے اور اس بچے دے والدین واسطے اللہ جہنم تو آزادی لکھ دیندا ہے۔ ایک گل اچھی سبحان اللہ علی۔ آخری حدیث میں شان قرآن دے پڑھن لگا، محبت نال فرماؤ سبحان اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم القرآن احب الی اللہ من السماوات والارض ومن فیہن۔ نبی پاک علیہ السلام نے فرمایا زمین و آسمان دے وچ جو کچھ ہے نا، اللہ نو ساریاں چیزاں دے نالوں قرآن زیادہ پیارا ہے۔ اللہ نو ساریاں چیزاں دے نالوں زمین و آسمان دے وچ جو کچھ ہے سب نالوں زیادہ اللہ نو قرآن پیارا ہے۔ او یارو قرآن ایڈا پیارا ہے، جس نبی دے سینے تے قرآن آیا ہے وہ نبیاں دا سلطان کیڈا پیارا ہوئے گا۔